جو ہے فرمانے وہ پیر جہانیہ توجہ کرائے ملک جہانیہ ٹائم 12 سال فقیر دی خدمت کی دیئے لو جو پچھائے لنگا رچ آج آول تے کو دا سلا دیونا چھاتی نال جو لینے فرمانے وانج ہون تے کو دنیا ملک جہانیہ کہنا سلے سی پیر جہانیہ سلے سی آج اون دی دربار تے رنگ لگا سبحان اللہ یہ نگاہ ولایت کیا ہے نگاہ ولایت پیران پیر محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شیخ عبدالقادر جیلانی چوراں کو کتب بنا سکتے ہیں انہاں دی نگاہ وچ اللہ او تاثیر رکھی ہے توجہ ہے دھوبی نجی خدمت کرن والا چھوٹی خدمت کرن والا جڑا کپڑے دھو آندا آپ دے لباس پاکیزہ دھو کے پیش کرے آپ تنزے فرماویں نا لیکن جڑے ویلے فوت تھے قبر چ گئے قبر چ ونجن تو بعد نکیرین آ گئے اٹھا کے بلائے نے سوال کریں من ربو کا دھوبی کولو جواب دے دے متا غوث پاک دا دھوبیاں متا غوث پاک دا ماتینوں کا میں غوث پاک دا دھوبی توجہ کرا ہے ہر سوال دے جواب تو بعد ایو کو یاد کریں میں غوث پاک دا دھوبی ہوں لیکن نکیرین آپس دے اندر سلام مشورہ کریں جیڑا سوال کریں دے ہیں اتا دے میں غوث پاک دا دھوبی ہوں لیکن سب کو سمجھ نہیں آنی رب تعالیٰ نے فرمایا ہوں دے سوال دے جواب کو سمجھو جیڑا کچھ آدھا کرے سچ آدھا کرے میرا رب سچ کی میں کھرا دے اسا دے من ربو کا او دے میں غوث پاک دا دھوبی کہ جب رب دی طرف الکا تھی نکی دینو سمجھو دی گال کو یعنی جیڑا رب پیرانے پیر دے میرا رب ہی او ہوئے میرا رب ہی دین پیرانے پیر دے میرا دین اسلام او ہوئے توجہ کرا ہے تو ہی واسطے میں کیوں ناد کرا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا توجہ فرماؤ میرے دوستو آخری گل ذکر کرنے کے بعد انشاءاللہ قوالی کا پروگرام بھی ہے محفل سما والے بھی آئے بیٹھے میں سارے کو عرض کی مبارکبادی دے دا براتی بن کے آئے ہوئے ادب نال باہو پیار نال سنو انشاءاللہ موکھے جات دے ٹائم کو سارے دے خالی دامن بھر دیتے ہوئے سے آؤ حسین پاک دا تھوڑا ذکر کر چھوڑا حسین پاک دی عمر لکھی نے 4 سال 4 مہینے عمر آئے بالے نال کھیدے جو کھڑے ایک جناب علی راہب ملک شام دے رہن والا ہے ملک شام کو مدینے پاک آئے آمان اکثر کیا ہا نبی پاک دی بارگاہ حاضر تھے یا رسول اللہ اولاد کہنی مہربانی فرماؤ میں کو اولاد عطا کرو پتر عطا کرو نبی پاک نے تھوڑی دیر توقع فرمایا تو بعد سرکار دو عالم نے فرمایا راہب تیرے نصیب اولاد لکھی ہوئی کہنی جنہیں سرکار نے فرمایا لکھی ہوئی کہنی تقدیر دے اندر تے راہب دے اکھا میں جو ہنجو لڑ گیاں رودا بیدا پہ امام علی مقام 4 سال 4 مہینے دی عمرے بالے نال کھیڑ دے کرن تے اتنے جوان روندا بیدے فرمانے راہب انہیں دا چپ کی دی وینا ہوئے انہیں ویدا پہ روندا بیدے آدھے سونا روندا ہی واسے ویدا توڑے نانے پاؤ دی دربارے آیا اولاد منگیم اولاد میرے نصیب لکھی ہوئی کہنی فرمانے اے داسا اتنا بڑی دربارے جو گئی کوئی وکیلی نال ہا سونا کوئی وکیل نال نہ ہا فرمانے جو میں پاک حسین تیرے نال جلدا کہ منی دیئے یعنی منی دیئے یہ عقیدہ رکھو یہ ٹور پین حسین پاک نال 4 سال 4 مہینے عمرے وائن کے سرکار دے پچھو دھوپ دوتے کھاڑے تھے انہوں راہب فرمانے سامنے آؤ راہب سامنے جو آئے سرکار دوالا فرمانے راہب تے کو آکھیا دے سے تیرے نصیب اولاد لکھی ہوئی کہنی تقدیر دا فیصلہ ہے لیکن امام پاک بول پین اے نانا صحیح یہ لکھی ہوئی ہوئے آتا توڑے کو لوگ کیوں آوے ہاں یہ لکھی ہوئی جو کہنی ہی واسطے جو آیا کھڑے تو سا دعا منگو حسین پاک دنیا نبی پاک نے تن پھیر دریٹا فرمانے میرا پیارا حسین دھوپ دے نہ کھڑ
دھوتے کھڑا کو جان ڈھیساری دے رہے آ میری جھولی وچ آ کے بھائی جھولی وچ بلھائے نے اگو جرے جھولی وچ بلھائے نے نبی پاک نے ہاتھ اللہ دی بارگاہ وچ اٹھائے فرمانے رہے با ایک پتر دو ترے چار پانچ چھ سات تک جن نبی پاک نے فرمانے ڈھیرن سنا کیا سات مراد سرکار نے فرمایا سات پتر رہے با سنا میں کو کافی ہے امام علی مقام بول پین اے رہے با اج بس دا لفظ نہ کہا بس نہ کرے ہا قیامت دی ہوئے ہا ایک پاسو آدم علیہ السلام دی اولاد کھڑی ہوئے ہا ایک پاسو تیری اولاد کھڑی ہوئے برابر تے کھڑی ہوئے ہا اج تو بس دا لفظ نہ دا اج رحمت دا دریا اتنا جوش ہے جا لیکن قربان ونیا جڑ ویلے مل گئے سات پتر یا روندا ویندا ہا والا ہسدا دے ابو مدینے پاک لوگ تولیاں بنائی کھڑے پوچھدے اوے رہے با ہوں تے روندا آئی تے ہن کیوں ہسدا ویندے ادے روندا ویلے ویندا ہم جڑ ویلے کوئی شے نہیں ملی کہ حسین پاک نال لگا میں کو اللہ نے سات پتر عطا کر دیا میں کیوں نہ عرض کراں قسمتاں جگانیاں حسین جان دے مشکلاں مگانیاں حسین سبحان قسمتاں جگانیاں حسین جان دے مشکلاں مگانیاں حسین جان دے کن دلا کے پہلے دیاں میرے دوستاں کن بعد پیدا تھے کن دلا کے پہلے دیاں میرے دوستا ساریاں کہانیاں حسین جان دے لوگ پیدروں راہبہ خوش دیا میرے سات پتر مل گئے اگو بندہ آگے آدھے میں مدینے پاک راندا اوترا کھاں پیا میری اولاد کوئی نہیں تے راہبہ دے وہ کیا جو نے ان دربارے چا او دربارے جیڑا آبے خالی ویندہ جگانیاں حسین جان دے مشکلاں مگانیاں حسین جان دے ایدہ تے آونا پوسی اس میں حسین کیڑی شہدہ نہ ہے ذکر حسین سنن والے ہو ظالم دے گناہ جھکو فاسق فاجر دے گناہ جھکو اگر اسلام قربانی منگے 18 سال دے ہم شبیہ مصطفیٰ وطن چھوڑو بوے وطن چھوڑو اولاد قربان چلی بے اولاد قربان کرو اپنی جان دی بازی لاوڑی بوے مالک کو راضی کرو میرا رب جیوے تو راضی تھی نہیں اس قدر ہوئے راضی کرے کتنا شان والا حسین نبی شہیدوں فرمائے حسین منی وانا میں حسین لوگوں حسین ڈاٹھا سوڑا ہے میں حسین بھی چودے حسین میں توجہ کرائے حدیث کا مفہوم کیا ہے کہ حسین محمد ہے محمد حسین ہے جتنا سرکار فرمانے حسین میرے بچوں دے میں پاک محمد کیوں نہ میں عرض کرا حسین کو حسین مان لو امین بن امین مان لو حسین کو میں انتظار ہے بیٹا سونا حسین کو حسین مان لو امین بن امین مان لو کہ اے حسین بھی امانت خیانت کہنے کی تھی علی بھی امانت خیانت کہنے کی تھی توجہ کرا ہے علی سائیں بھی امانت خیانت کہنے کی تھی نبی پاک ہجرت والی رات جیڑا امانتہ سنبھالتے علی سائیں کو ڈٹتے نا سرکار فرمائے علی امانتہ سنبھالتے رہی علی سے امانتے بھی خیانت نہیں کی تھی اب وہ چلے والے سریر جو تھئیے کفار کٹھے تھی گئے ساجہ امانتہ آپ نے فرمایا بھائی گال نہ کرا ہے تو آجا امانتہ میں کل موجود ہے تسا آؤ اپنی لسٹ کہنی تسا نا لکھویں گے بنجو امانتہ تو آپ کو مل ویسے نا لکھاون جو پائے گے لسٹ جو کہنا ہے آکو جنہیں دیا نا ہن اوہی نا لکھوائی کرے بڑی لمبی کانگ بن گئی لسٹ بڑھ گئی جیرے ویلے امانتے دیوان دا ٹائم آیا